اسلامی 1447ویں سال دا اج پہلا دن ہے اور اس یکم محرم الحرام نو حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دا یوم وصال ہے۔ آپ نے پچھلے دنوں دے اندر سوشل میڈیا وغیرہ تے ایک بحث سنی ہو سی کہ یکم محرم نو تا جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا شہادت دا دن ہے ہی نہیں۔ آپ دی شہادت تا 26 ذی الحجہ نو ہوئی ہے سن 23 ہجری دے اندر۔ یکم محرم جڑا ہے او تا آپ دا سنے شہادت اور آپ دا یوم وصال جڑا ہے او تا ہے ہی نہیں۔ افکار رضا ریسرچ سنٹر والیاں دا ایک رسالہ آیا ہے اور اس دا جواب انہوں نے دیتا ہے اور اس دے اندر اگر اس نو پورا پڑھو تو انہوں نے 43 حوالے اس دے اندر عرض کیتے ہیں کہ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت جڑا ہے او سن 24 ہجری ہے، محرم شریف دی پہلی تاریخ ہے، تو انہوں نے اس دے اندر 43 یعنی 43 جڑے حوالے او کتاباں دے نال حوالیاں دے نال اور انہوں نے عبارتاں دے نال اس گل نو پروو اور ثابت کیتا ہے کہ جناب صدیق حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا جڑا یوم وصال ہے او 24 ہجری آپ دا یکم محرم الحرام جڑا ہے او یوم شہادت ہے۔ تو بہرحال انہیں تھوڑا جہا مشہور ہونا ہوئے تو کوئی ذرہ برابر پھینگ سٹ دے وہ پھر لوگ جڑے او اس دے پچھو لگ جاسے تو او دی بلے بلے تے مشہوری ہو جاسے۔ تو اس حوالے دے نال میں چونکہ اس نو ذرا لیٹ سٹڈی کیتا ہے تو میں بھی 10 حوالے جڑے نا انہاں دے وچوں او نقل کیتے اور ویکھے کہ انہاں دے وچوں 10 حوالے او میں مختصراً آپ دے سامنے عرض کر دینا۔ اسد الغابہ اس دی 3 جلد دے اندر تاریخ ہی ہے کہ یعنی 26 ذی الحجہ شریف دی بدھ والے دن فجر دی نماز دے وچ آپ نو زخم لگے اور آپ دا وصال جڑا ہے او جا کے ہفتے والے دن ہویا ہے اور ہفتے والے دن بھی رات نو ہویا ہے اور اسلامک پوائنٹ آف ویو دے نال او جڑی رات ہے او یکم محرم شریف دی ہے کیونکہ اس رات جڑا ہے او چند جڑا ہے او 24 ہجری دا ہو گیا ہے، لہذا اس نو عام زبان دے اندر دن ہی گنیا جاندہ ہے جبکہ وہ شہادت جڑی ہے وہ یکم محرم الحرام اسلامک پوائنٹ آف ویو دے نال یعنی جدو سورج غروب ہوندہ ہے تو اگلا دن جڑا ہے وہ شروع ہو جاتا ہے۔ اے کوئی تاریخ انگریزی نہیں کہ رات دے 12 بجے تو پھر جڑی تاریخ ہے وہ چینج ہوئے، تو لہٰذا جس رات نو چند نظر آیا ہے اس رات نو آپ دی شہادت ہے اور اگلے دن جڑا ہے آپ دا او تدفین وغیرہ ہے۔ تو اسد الغابہ دی 3 جلد دے اندر طبقات کبریٰ جس دا دوسرا نام طبقات ابن سعد ہے اس دے اندر ابن جوزی رحمت اللہ تعالی علیہ دی کتاب ہے صفت الصفوہ اس دے اندر تاریخ طبری علامہ طبری رحمت اللہ تعالی علیہ بیک وقت محدث بھی ہیں، مفسر بھی ہیں، مؤرخ بھی ہیں اور آپ دی جڑی تاریخ طبری ہے تفسیر طبری او انہاں تفاسیر دے وچوں جڑی تفسیر آندی ماں کہلا دیا یعنی ابتدائی تفاسیر دے اندر ہے اس کا شمار اس تاریخ طبری دے اندر امام طبری رحمت اللہ تعالی علیہ نے بھی اور العقد الفرید دی 5ویں جلد صفحہ نمبر 25 تے بھی تاریخ اسلام امام ذہبی رحمت اللہ تعالی علیہ دی اس دے اندر بھی ابن عساکر دے اندر 44 نمبر جلد صفحہ نمبر 464 تے بھی اور البدایہ والنہایہ دی 7ویں جلد دے اندر بھی اور امام سیوطی رحمت اللہ تعالی علیہ دی تاریخ الخلفاء جڑی عربی دے اندر اردو دے اندر بھی اس کے تراجم جڑے موجود ہیں اس دے اندر بھی اور مناقب امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ یہ بہت بڑی تخیم کتاب ہے حضرت امام جوزی دی بیسکلی یہ عربی دے اندر ہے اردو دے اندر ہے ترجمے وغیرہ بھی مل جاندے تو اس مناقب امیر المؤمنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اس دے 692 نمبر پیج تے بھی انہاں ساری کتب دے حوالے دے نال اور اس رسالے دے 43 حوالے دے نال
حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا جڑا یوم وصال ہے او یکم محرم شریف ہے سن 24 ہجری 23 ہجری دے اخیر دنہ دے اندر یعنی 26 ذی الحجہ شریف دی فجر پڑھان دے ہونا آپ نو زخم آئے اور یکم محرم الحرام 24 ہجری دے اندر آپ رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت ہے۔ آپ دے اس یوم شہادت دے حوالے دے نال لہذا ہوں اگر کوئی سجیوں کھبے ہو کوئی مارے پیا بھئی نہیں جی یوں ہیں یائیں چوئیں چنائیں تو بہرحال ساڈی علماء دی تحقیق دے مطابق ساڈے بزرگاں اور ساڈے مورخین دی تحقیق دے مطابق تاریخ یہی ہے جڑی اسی پہلے بھی مناندے ہیں اور پھر بھی اسی مناون تو پیچھے ہٹنا کوئی نہیں۔ تو بہرحال آپ دی شان دے اندر صرف ایک حدیث اور آپ دا ایک وصف جڑا ہے وہ آپ دے گوش گزار کرنا ہے تاکہ تیری اور میری جڑی ہے اصلاح وہ بھی ہو سکے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے شان دے اندر ایک حدیث مبارکہ اور اے حدیث مبارکہ حدیث دیاں مختلف کتب تفاسیر دے اندر موجود ہے۔ مسند ابو یعلا دے اندر بھی ابن اساکر دے اندر 2 مقامات ہیں یعنی 30 نمبر جلد دے اندر اور 44 نمبر جلد دے اندر موجم الاوسط دے اندر بھی حدیث پاک موجود۔ امام دہلوی رحمت اللہ تعالی علیہ نے بھی اس حدیث پاک نو نقل فرمایا اور مجمع الزوائد دے نامی جلد دے اندر کتاب المناقب دے اندر بھی اے حدیث پاک موجود ہے۔ عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی ہیں۔ آپ درود شریف پڑھ سکتے بسم اللہ۔ حضرت سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ آپ حدیث پاک دے راوی ہیں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا یا عمار اے عمار اتانی جبریل علیہ السلام آنفا اے جبریل عمار ہونے جبریل امین میرے کل تشریف لائے آئے فقلتو یا جبریل حدثنی بفضائل عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ فی السماء۔ میں انہوں نے آکھیا کہ اے حضرت جبریل پیارے جو مقام آسمانہ دے وچ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا شان اور مقام اور مرتبہ ہے تسی او فضیلت او فضائل آپ دے بیان فرما۔ یعنی آسمان تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نو جنہ وصفہ دے نال جس شان دے نال جس عظمت دے نال یاد کیتا جاندا ہے او تسی بیان فرماؤ۔ تو حضرت سیدنا جبریل امین عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو حدثتک بفضائل عمر مثل ما لبس نوح فی قومه 1000 سنة الا 50 عاما ما نفدت فضائل عمر رضی اللہ تعالی عنہ۔ آپ فرماندے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں تواڈی بارگاہ دے وچ بیٹھا رہاں اتنا جتنا حضرت سیدنا نوح علیہ السلام اپنی قوم دے اندر آ کے تبلیغ کیتی ہے اور انہاں اس دنیا دے اوتے ظہور ہے اور انہاں اس دنیا دے اوتے ظاہری حیات طیبہ ہے اتنا میں اگر تواڈے کول بیٹھا رہاں تو فرمایا ما نفدت فضائل عمر حضرت سیدنا عمر فاروق دے فضائل کمالات اور شانہ جڑیاں آسمانہ تین میں جبریل امین بھی او فضائل اور کمالات او گن سکدان ہے۔ اور پھر فرمایا فی قومی 1000 سنة 1000 سال اس حدیث مبارکہ دے مطابق الا 50 عاما 50 سال وچوں گھٹ تو 950 سال اور اے آپ دی تبلیغ دا عرصہ ہے وگرنہ آپ دی عمر جڑی ہے 1050 سال یا 1100 سال روایات دے مطابق۔ تو اس حدیث مبارکہ دے مطابق آپ فرماندے ہیں کہ پیارے محبوب میں تواڈی بارگاہ دے اندر اگر 950 سال بھی بیٹھا رہا اور جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے فضائل آپ دے سامنے گراتا رہا اور آپ دے فضائل کمالات نو بیان کرتا رہا تو میں جبریل علیہ السلام جڑے ہیں او حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے فضائل
کما حقہ وات بھی بیان نہیں کر سکتے. اور پھر فرمایا وَإِنَّ عُمَرَ لَحَسَنَةٌ مِّنْ حَسَنَاتِ أَبِي بَكْرٍ. تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جڑے اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایک نیکی ہے. تو ذرا غور کرو کہ حضرت عمر فاروق دی شان مقام تے مرتبہ آسمانہ دے وچ ہے کہ 950 سال دا عرصہ اگر سیدنا جبریل امین مسلسل بھی بیان کریں پھر بھی بیان نہیں کر سکتے. تو حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مقابلے دے اندر فرمایا اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صدیق اکبر دی نیکیاں دے وچوں ایک نیکی ہے. تو پھر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے کمالات دا عالم کے اسی کہ حضرت جبریل امین 950 سال دا عرصہ اگر آپ دی بارگاہ دی اندر بیٹھے رہیں اور آپ دے فضائل کمالات بیان کردے رہیں پھر بھی بیان نہیں کر سکتے. تو گویا کہ ایک نیکی اگر اس 950 سال دے اندر بیان نہیں ہوندی تو پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دیا شانہ آپ دے کمالات اور آپ دے اوصاف دا کے مقام تے مرتبہ ہو سی کہ اللہ تبارک و تعالی نے آسمانہ دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو کے شان تے کے مقام تے کے مرتبہ عطا فرمایا. او حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ 25 لاکھ مربع میل دے فاتح جنہاں دی شان دے بارے حضرت سیدنا جبریل امین بیان فرماندے کہ میں 950 سال دا عرصہ بھی آپ دے کول بیٹھ کے مسلسل آپ دے شانہ بیان کرتا رہا پھر بھی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دیا شانہ آپ دے کمالات آپ دے اوصاف حمیدہ جڑے او میں جبریل بھی بیان نہیں کر سکتا.